بارش تیز ہو گئی۔ اچھا، اینے فاصلے تے لانے؟ ایہہ دیوار جی کچی اے، میں فیر دس دیاں جی، کچی دیوار اے۔ تے کچی دیوار تے اگر ایویں اسی ٹیپ کردے نا، مسالہ لاندے تے نہیں سی ہونا، ایویں نا۔ مقدس، میں لئی آواں جا کے کل ہن، ہیں؟ تے کل لیا کے دئیے، کیونکہ دیوار جیہڑی نا کچی، اوہدے تے کل لگن گے، کل لا کے تے فیر اتے ہلکا ہلکا ٹیپ کراں گے، تاں ہی مسالہ رکے گا۔ کیونکہ کچی دیوار نوں آپاں لپائی کر دتی تے کلر جیہڑا نا فیر سیلابا بننا شروع ہو جائے گا۔ ہاں جی، ٹھیک ہے۔ کیونکہ میں اوہدے نال گل کیتی، صفدر کہندا کل لے آؤ۔ کچی تے کل ہو جان گے تے پکی تے نیچے اس طرح۔ ہاں، نیچے نیچے جیہڑی نا فٹ فٹ دیوار، اوہ ٹیپ کر دیاں گے۔ ٹھیک۔ کچی وی تے پکی وی۔ جنت گل دیکھو جی، ماشاءاللہ ساڈی سکون نال ستی ہوئی ہے کھا پی کے۔ ماشاءاللہ، نکے نکے پیر۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ صفدر، آ چیک کر، آ پہلے چیک کر، ایہہ چیک کر، کل ٹھیک نیں؟ صحیح۔ 3 انچی دا کل ہے۔ بس، بہترین۔ اینا وچ جائے گا دیوار دے تے اینا پچھے بچ جائے گا۔ بس، صحیح ہے، بہترین۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ادھا کلو نیں۔ بس صحیح۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ ہاں؟ دروازہ وی ڈگن والا، دروازہ وی دوبارہ لانا۔ دروازہ ڈگن والا تاں ہیگا، کوئی نہیں، انشاءاللہ۔ سیونک تاں لگی پئی، کل میں لائی ہے سیونک، ایتھے وچ کافی ساری سیونک لگی ہے۔ انشاءاللہ تعالیٰ دروازے دا کچھ کراں گے تے ایتھے باہر تک فرش آ جائے گا، ہیں؟ ٹھیک ہو گیا۔ ہن فرش دی تیاری کرن لگے، ہن لگنا ہے فرش۔ ہیں؟ لوہے دا دروازہ؟ اوہ گل کیتی کر جیہڑی پوری ہو جاوے۔ لکڑ سیونک لگ جاندی ہے۔ کوئی گل نہیں، اللہ خیر کرے گا۔ تاں کر کے۔ سندا صفدر، کہ لوہے دا دروازہ لا لئیے۔ میں کہیا اوہ گل کیتی کر جیہڑی پوری ہووے۔ مقدس، گولیاں کیہڑیاں لینیاں؟ آ ڈراپ لینا؟ ڈراپ ہیگا؟ جی، ڈراپ تے ہیگا۔ نہیں، ایہہ ہن توں سچ گولیاں کھا رہی ہیں، ڈاکٹر نوں پچھیا سی بھئی ایہہ ڈراپ تے گولیاں کنے دن کھانیاں؟ ڈراپ آ رہے تے جیہڑیاں طاقت دیاں گولیاں دتیاں۔ ہاں۔ 2 مہینے کھانے۔ 2 مہینے؟ ہاں جی۔ پچھیا سی اوہدے کول کہ ڈراپ ہی کلے 2 مہینے؟ پچھیا سی میں۔ اچھا۔ مینوں لکھ کے دتا، اوہ کہندی جیہڑی وی مینوں یاد نہیں رہندا، اس کر کے میں اوہدے کول لکھوا لیندی ہوندی۔ چلو، مینوں فیر پرچی دے، میں فیر رنگ لین چلاں، فرش دی تیاری کرنی ہیگی، فرش لانا۔ مینوں پتا وا کدوں شروع کیتی سی؟ ایہہ مینوں نہیں پتا ہیگا۔ چاہ بھلا پی لئی آپاں؟ او مقدس، دوپہر دی روٹی کھادی سی تے چاہ ہی نہیں بنائی۔ اللہ دے بندیے، چاہ، دودھ نہیں ہیگا؟ چل دودھ میں پھڑ لیونا، توں باقی پتی پتی تے چینی چونی تیار کر، میں لے آؤنا۔ جان لگے پکا کے دے دیاں نال۔ گھر لے کے جائیں۔ کوئی نہیں، میں وی تھکیا کھڑا، میں وی لے آؤنا۔ نالے دو پیناڈول دی گولیاں کھانے آں، تھوڑا ایکٹیو ہو جاواں گے، ہیں؟ ہاں جی، لبھ گئی پرچی؟ تے فیر دوائی کاہدی لینی؟ پتے وی توں سٹ دتے تے پرچی وی توں سٹ دتی۔ چیتا نہیں کتھے دی گئی۔ ایہہ تے یار گل کوئی نہیں ہوئی۔ سچ۔ کی سچ؟ ہاں جی امی، تسی کی کہہ رہے ہو؟ تسی کی کہیا سی؟ میں کی آکھنا ہے؟ کی کہہ کی رہے سی اگے مینوں بلایا تاں؟ ہن تاں چیتا کوئی نہیں۔ ہن تہاڈے واسطے سیکٹر رکھیے کہ تہانوں چیتا کرایا کریے۔ اوہنوں وی چیتا کوئی نہیں، ماں نوں وی چیتا کوئی نہیں۔ ہاں، ایہہ کتھوں لبھی ہے؟ صحیح دسیں، کتھے سی؟ قبر چ۔ قبر چ؟ قبر چ نہیں، کور چ۔ کیہڑے کور چ؟ ارے تہاڈے موبائل دا کور۔ اچھا، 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 لبھ گئی پرچی، لکھیا 2 ماہ۔ جاؤ نہیں دعا شہر۔ شہر جال چلے آں امی۔ مالٹے لے آئے۔ مالٹے؟ چلو ٹھیک ہو گیا۔ میں جی جا کے اک تک رنگ لے آواں جیہڑا اسی فرش وچ پانا، تے اک دوائی تے اک امی دے واسطے مالٹے۔ مقدس، چینی پتی سدھی کر تے دیگچی تے میں آیا۔ دھوتے پئے آ؟ چلو ٹھیک ہے۔ او جی صفدر نے سپیشل پچھوں مینوں فون کیتا کہ عمران یار، میرا سموسے کھان نوں دل کردا پیا۔ میں کہیا لو سر، پھڑو، پھڑو، پھڑو۔ میں کہیا صفدر دی خواہش جیہڑی ہے پوری ہونی چاہیدی ہے۔ ٹھیک ہے جی۔ بھرا بھراواں دی خواہشاں ہی پوری کردے۔ بالکل جی، بڑی مہربانی۔ نال جی میں کہیا چلو اک میں وی لے لواں سموسہ۔ اوتھے کرسی تے بہہ کے کھائیے۔ آہ کرسیاں ایتھے پئیاں، ایتھے بہنے آں۔ آہ پانی وی کول پیا اپنے۔ اک گل میں اپنی یوٹیوب فیملی نوں دس دیاں، میں فیر جیہڑی دسی نہیں ہے، یاد ہی نہیں کہ ایہہ بندہ ہے میرا بھرا بنیا ہویا، ایہہ میرا ونگارا ہے۔ تہانوں تاں پتہ ہے صفدر کہ پہلے ونگار لوکاں نوں، کئیاں نوں ونگار دا پتہ نہیں بھئی میری ونگار کڈھا، ایہہ میری ونگار کڈھاندا ودا۔ کدی میں ایہدی کڈھا دیندا تے کدی میری کڈھا دیندا۔ تے سر ہن جیہڑی نا چاہ دا کوئی آسرا کر لئیے، ہیں۔ صحیح۔ چاہ نہیں پیواں گے تے فیر اپنی لک نہیں سدھا ہونا۔ نال دو دو پیناڈول دیاں گولیاں کھانے آں تے فیر کم اگلا کردے آں، ہیں۔ روٹی وی پکدی پئی، روٹی کھا کے تے فیر آپاں کسے پاسے ہلاں گے۔ چائے تیار ہو رہی ہے؟ ہاں جی۔ گڈ ہو گیا۔ I like it, but I don't like it. بڑی بڑی مہربانی مقدس، بہت بہت شکریہ جی۔ گولڈن کلر چائے دا بہت شکریہ۔ جزاک اللہ۔ گولیاں وی ہن دو لیا دے پیناڈول دیاں۔ اک صفدر کھا لیندا، اک میں۔ آ کھا لے گولی، کچھ نہیں ہوندا۔ نہیں، میں گولی تے لگ گیا میں مڑ کے۔ اوئے اوئے، گول لگدی نہیں، اوہ تینوں گولی نشے تے نہیں لاندی، بڑی چنگی گولی ہوندی ہے۔ اوہدے وچ دیسی گھے دے نال ٹچ دتا ہوندا۔ میں دیسی گھے نہیں نا کھاندا۔ میں مذاق نہیں کردا پیا صفدر۔ نہیں، میں نہیں۔ پانی نہ پی۔ بڑی مہربانی۔ لگ جاندی۔ اے اک کھا لے الا، کچھ نہیں ہوندا۔ الا سیٹ ہو جاسے، مذاق نہیں کردا پیا۔ آ پانی پیا، پا کے پی تے کھا گولی۔ گلاس اک ہور پھڑیں۔ ایہہ تے لگ جاندی ہے۔ لو جی، ہن جی مغرب دی اذان وی ہونے والی ہے تے مینوں کمنٹ وی آئے سی کہ میرے بھین بھراواں نے کیتے کہ نا کہ جیہڑا مغرب توں پہلے پہلے نا چھوٹی دے کپڑے جیہڑے اتار دیا کرو، کیونکہ نا باہر وی نہیں چنگے رہندے ہیگے۔ تے اس کر کے میں ہن کپڑے تے میں رکھ دتے آ تے صرف آہ جیہڑے کمبل وغیرہ سی، ایہہ زیادہ گلے سی، اس لئی ایہہ ہن جا کے خشک ہو گئے، ہن ایہناں نوں رکھ دینے تہہ لا کے۔ ہلے وی گلا۔ بستر دیکھ لو کہ میں کہیا سک گیا ہونا، فیر ہلے وی گلا وا۔ تے کدوں دا ایہہ، جدوں دی جنت گل ہوئی ہے نا، اس ٹائم دا اسی ایہہ بستر استعمال کر رہے ہاں تے گندا ہویا سی تے ہن جے دھوتا وا، اج دوسرا دن نا تے خشک ہی نہیں ہویا ہیگا۔ ہن صبح دی اک دن دی ہور دھپ لگے گی تے فیر جا سکے۔ چلو صفدر میاں، ہن آپاں ٹیپ کریے۔ نہیں، اوہ میں آہنی آں بھئی پھکی ہوئی اڑی ہے تے توں اوہ آہندی نہیں۔ چلو، چلو، منٹ لاؤ صفدر۔ چلو جی، کل جی اسی ہن لانے شروع کر دتے ہن مستری صاحب نے۔ اس طریقے جی اسی کل لا رہے ہاں تاکہ ساڈا جیہڑا ٹیپ ہے نا اوپر اوہ رک جاوے۔ چلو جی، بسم اللہ کرو، چھ لگ گئے۔ اچھا، اینے فاصلے تے لانے؟ ایہہ دیوار جی کچی ہے، میں فیر دس دیاں جی، کچی دیوار ہے تے کچی دیوار تے اگر ایویں اسی ٹیپ کردے نا، مسالہ لاندے تے نہیں سی ہونا، ایویں نا صفدر؟ لیکن آ آئیڈیا بہت زبردست توں دسیا۔ دیکھ جی، ٹھیک ہے؟ صحیح۔ ٹینشن تیری ختم ہو گئی۔ میں سنیا ہیگا وا، کل لگا کے دیوار چ فیر سیمنٹ ٹیپ کری دی ہے، دیکھیا نہیں کدی۔ دیکھیا نہیں کدی، اج دیکھ ہی لے، تیری کچی دیوار نوں ٹیپ ہور لنگا کلاں نال۔ کیسی گل ہے؟ کیونکہ جی اٹ ماشاءاللہ جی ساڈی لگ چکی پہلے ہی سارے کمرے دے وچ۔ ہن جی ساڈے پنکھے صاف ہون والے نے، اوہ وی تے ایہہ وی، تے گاڈر نوں جی اسی رنگ کرنا، ایہہ ویکھی جو اسی کدوں کردے آں۔ والے نوں وی کر دیو۔ ہیں؟ والے نوں رنگ وی کر دیو، اوہ کڈے سوہنے لگدے آ۔ میں کئیاں دے ویکھے۔ ویکھاں گے، حساب کتاب لاواں گے۔ نہیں، جیہڑا کلر ایہنوں کرنا نا گاڈر نوں، اوہی رنگ ایہنوں کر دیو۔ اوہ لاواں گے حساب کتاب۔ چلو جی، یار ہوراں نے تیاری کر لئی ہے، کیونکہ موسم جیہڑا ہے نا، اوہ جی بدل ہوئے، کیونکہ آسمان صاف نہیں ہے۔ تے فیر سانوں شاپر اللہ دا شکر ہے لبھ گیا۔ ایہہ اسی دوبارہ اتے دے دتا اک ہور، تے ایہہ ایتھے پائی سی ایہدے نال دی شیٹ، اوہ اسی اوہ سیف الماری تے دے دتی۔ صفدر، اوہ اتوں ونگی جی ہوئی ہے، کدی پانی وچ نہ وڑ جاوے سیف الماری۔ نہیں۔ ہیں؟ نہیں وڑدا۔ اچھا۔ شاپر آ گیا۔ تے ہن جی اسی سوچیا کہ سیمنٹ ساڈا آیا پیا، اینوں اندر رکھ لئیے، کیونکہ موسم جیہڑا نا بڑا خراب جیہا ہویا ہے۔ ہن ایتھے کی کردیاں پھردیاں؟ امی، ایہہ کی کردے پھردے ہو؟ ہنیری نہ ہو۔ تسی اٹاں نال منجی بھر دتی۔ نہیں، ہنیرا نہ۔ موسم خراب ہویا پیا بارش والا۔ ایہہ اس کر کے اڈ جانی۔ کی ہو جانا؟ اڈ جانی۔ اڈ جانی۔ مینوں لگدا تسی وی اڈن لگے سی امی ہن۔ بارش دا موسم بنیا نا۔ امی ہتھ ایداں کیتے جداں آپ ہی اڈن لگے۔ چلو کوئی نہیں، اللہ خیر رکھے گا جی۔ تاں چارپائیاں باہر پیاں، اوہ وی اندر رکھنیاں۔ ایہہ اللہ دا شکر ہے جی کہ ساڈیاں اٹاں چنیاں گئیاں، ہن اسی اندر کوئی چیز رکھ سکدے ہاں۔ ہاں جی۔ میں کہیا منجیاں وی اندر رکھ دو، تے جیہڑیاں لکڑاں نا کھڈے اتے پئیاں تے ودھڑاں اگ بالن والیاں، ہاں۔ اوہ اندر رکھ دو، فیر گلی ہو گئی، بلنیاں نہیں ہیگیاں۔ تے نہیں، سارا کچھ رکھدے آں۔ جیہڑا چولہا نہیں ہیگا۔ چولہا کیہڑا؟ اوہ جیہڑا پیا۔ اوہ۔ لوہے والا۔ ہاں۔ اوہنوں وی اندر رکھ دو۔ اوہدی خیر ہے، اوہ نہیں، نہیں، اوہنوں کوئی گل نہیں، اوہدے تے رنگ ہویا، زنگ نہیں لگدی۔ امی بس کرو، کوئی تلک سلپ ہوندی، اوہ دیکھو تھلے کچڑ ہیگا۔ مینوں پتہ ہے۔ اوہ تے مینوں وی پتہ بھئی تہانوں پتہ، تے کتے سٹ سٹ نہ، تہاڈی مہربانی لوا دے، میں رکھ دینا اٹاں، تسی چھڈ دیو۔ میں منجی تہاڈی ڈاؤن کس لئی ہے، تھوڑی جیہی رہ گئی ہے۔ تے ایہہ جی کس کے نا فیر اٹاں اٹاں رکھدا میں باقی دیاں، کیونکہ امی کہندے سی ڈاؤن جیہڑی نا لازمی کس، ڈھلی ہیگی۔ مقدس، باہر دی لائٹ تاں چلا دے یار، کوئی روشنی ہووے۔ سلوشن ٹیپ ہیگی میرے خیال۔ ہن اینوں کی ہو گیا؟ اوہ یار تار نکل جاندی، اوہ تار کھل گئی ہے ہن، اوہ صبح ٹپائی ساں اتوں۔ مقدس، سلوشن ٹیپ ایتھے پئی آئی، کتھے کو سو رہی؟ ہیں؟ کالی جیہی۔ کالی جیہی ہیگی ایتھے کدی۔ امی، ایتھے ٹیپ ویکھی ہووے کتے؟ کاہدے وچ باجی، شاپر وچ؟ کیہڑے شاپر وچ؟ آ پئی اے، لبھ گئی اے۔ اج ہی پورے آسمان تے بدل چھا گئے تے سانوں ڈرا دتا ایہنے۔ اوہ جیہڑیاں منجیاں کھڑیاں نا باجی، اوہ اندر چک کے رکھ دیو، جے اگر رکھ سکدے ہو تاں۔ آہ لے۔ ریڑھی دی کوئی نہیں، ریڑھی باہر ہی کھڑی رہن دیو، کوئی مسئلہ نہیں ہے۔ ایدھر لائٹ ماری یار۔ اوہ کرسی سائیڈ تے کر دیو۔ چلو جی، لاؤ لائٹ، میں چلائی کھڑا۔ ایہہ کی ٹیسٹر ہی کول؟ مغرب توں لیٹ تاں توں ایتھے ہی ہو گیا۔ ایہہ کل نوں، ایہہ کی کلچ دی تاں نہیں نا تار؟ کلچ دی نہیں، میٹر دی۔ ہاں، تے میٹر دی تار کل وی صحیح ہو جانی سی۔ میٹر چلاونا ہے، لیکن ایہہ پیراں ہی لمکدی ودی ہے۔ ہاں، تے ایتھے بنھ دیویں رسی نال، اللہ دے بندیا۔ ایویں دیہاڑی ایتھے ہی شام ہنیرا کر دتا۔ امی، آ جاؤ، آ جاؤ، اپنی چارپائی پاس کرو۔ ڈاؤن میں کسی بڑی ڈیزائن والی، بڑی پیاری کر کے۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو جی، کنی پیاری لگ رہی ہے، یعنی کہ اتوں تہانوں سوہنی لگے گی۔ اکو جیہی ڈاؤن کسی ہے ڈیزائن بنا کے، یعنی کہ ایتھوں نظر آ رہیا ہوئے گا۔ ایہہ تاں ساریاں نوں ول ہوندا وا، لیکن میں کہیا چلو نویں چارپائی تھوڑا ڈیزائن پا دئیے، اگے سمپل سی۔ صحیح ہے؟ زبردست۔ چارپائی امی دی۔ میں کہیا انج ٹکا کے چنگی ہوئی۔ میرے والے ہجے تک منجی ڈھلی نہیں ہوئی۔ جیہڑی میں ٹائٹ کیتی سی، اوہدے تے میں زور ہی بہت لایا سی۔ ہاں، اوہدے تے میرا زور ہی بڑا لگا سی۔ نالے زیادہ رسی پائی سی۔ ہاں، مطلب بیٹھ کھاں اتے مقدس، ہن تھلے تے نہیں ہوندی، بیٹھ کھاں۔ وہ کافی ٹائٹ۔ بیٹھ تے سہی۔ سیم میری چارپائی طرح ہے۔ چلو ٹھیک ہو گیا، زبردست۔ ہن چھیتی۔ امی جان نے کی کر دتا، اٹاں دا تاں ڈھگ ہی لا دتا اتے۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ 10 اٹاں اک چارپائی تے جی رکھ دتیاں۔ 2-2 منٹ گزردے، امی چکدی اٹ، چکدے اٹ۔ امی نہیں سی پانی پیوندا۔ چلو، چارپائیاں وی الحمدللہ اندر آ گئیاں۔ تے رنگیلی میری وی او کھڑی ہو گئی، آ بدراں وی اندر آ گئیاں، چولہا وی اندر آ گیا۔ تے میں سوچ رہیا جی کہ اوتھے تے میں تنگ ہونا، آ چارپائی اندر ویہلی پئی ہے۔ تے مشورہ کردے ہاں کہ ایتھے سوں جائیے۔ ہاں جی، میں تے اک ہور گل سوچ رہیا۔ ہاں جی۔ توں ایتھے سوں جانی، امی اوتھے ستے آ، تے میں گدا چک کے میں چارپائی کمرے چ ویہلی پئی، اوتھے سوں جانا۔ صحیح ہے۔ کیونکہ یار میں تے ایتھے تنگ ہونا نا، میری راتی نیند ہی نہیں پوری ہوندی۔ ٹھیک۔ کدے توں اٹھا دینی ہے، کاکی دی پاروں دودھ بنا کے دیو۔ ہن راتی اٹھانا ہی اس نوں، ہن اوتھے تینوں جٹ اٹھن دی اسی۔ ہاں، تے آواز ماریں گی تے میں آ جاواں گا، کیہڑا رولا؟ ٹھیک ہو۔ سد نہیں دیندا۔ نہیں امی، میں آ جاواں گا۔ ایتھے تے ماں 2 دن ہو گئے نے، یقین کر جو نیند ہی نہیں پوری ہوئی۔ آکھیا تاں ہے۔ کی؟ بھئی میں سیں پونی اوہدے۔ کدے کمرے چ؟ ہاں۔ گل تاں ویسے ایہہ وی صحیح ہے۔ میں ایتھے سوں جانا تے امی اندر سوں جاندے ہیں۔ ہاں۔ فیر ایداں کرو تسی، امی دا نا بسترا وچھایا۔ امی، بسترا وچھاواں فیر تہاڈا؟ اتھوں چھنڈ کے۔ کی چھنڈ کے؟ بسترا؟ اوتھے منجی تے چھنڈ لئی نا، چھنڈ کے چنگی طرح فیر وچھا دے۔ نہیں، منجی چھنڈ چھنڈ کے، دھو کے، عطر عطر لا کے امی، تہاڈا بسترا فیر وچھاواں گا، خوشبو وشبو لا کے۔ ہاں۔ ٹینشن نہیں لینی۔ اگربتیاں پئیاں اپن کہندے تاں اوہ لا دینے اندر۔ ہاں، اوہ لا دو۔ مچھر وی نہ پٹے۔ مچھر کیوں پڑنا؟ اتے پکھا لگا ہے، پکھا چلا دیاں گا ہولا ہولا۔ تسی راتی کہندے ہو تلخی لگدی، عمران، تلخی لگدی ہے۔ تے پکھا چلا۔ لگایا۔ ایتھے تے ہے ہی نہیں پکھا۔ ایتھے تاں ہے ہی نہیں پکھا۔ نالے کاکی دا کر کے آپاں چلانا ہی۔ اوتھے تسی اپنی مرضی نال۔ چلو، توں اوہنوں چھنڈ کے۔ الحمدللہ جی، میں اپنا کھانا تیار کر لیا ہے۔ دال پکائی سی جی، تے وچ میں روٹی جیہڑی ہے نا گن لئی ہے چوری۔ چوری کٹ لئی۔ توں چوری کھانی؟ کھانی ہے تے کھا لے۔ ملٹ مار ہے، باہلی گبدی۔ نیکی پچھ پچھ۔ چوری کھانی تے کھا لا۔ ادھر امی اللہ ہو اللہ ہو کر رہے جنت گل نوں، ماشاءاللہ۔ اللہ ہو اللہ، میری سوہنی۔ اے لے یار پھڑ۔ میری سوہنی بلی، بلی۔ آ روٹی تیری پئی، کھا لا۔ میں تے شروع کرن لگا۔ الحمدللہ جی، چوری میں وی بنا لئی ہے تے جی بسم اللہ، جنہیں وی کھانی ہے آ جاؤ۔ آ دیکھ۔ ایہہ پتہ نہیں ہن تیرے واسطے دال مونگی مسر دی صحیح ہے کہ نہیں ہے۔ ٹرائی کر کے دیکھو۔ ہاں، جے صحیح ہووے تاں بھیناں میریاں کمنٹ کر کے ضرور دسیا جے، نہ صحیح ہووے تاں فیر وی دسیا جے۔ اور اک ہور چیز تسی دسنی ہے کہ مالٹے دے بارے دسنا بھئی مالٹا کھا سکدی ہے یا نہیں۔ مقدس، مینوں لگدا بارش ہو رہی، کن من شروع ہو گئی ہے، آواز سنائی دے رہی؟ ٹک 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 ٹک۔ اللہ پاک خیر کری، سوہنے ربا۔ سامان وی سارا باہر پیا۔ سارا سامان باہر ہے، لیکن آپاں حفاظت کیتی ہے، اگے مدد سوہنے رب نے کرنی ہے۔ انشاءاللہ۔ اپنا کوشش ہے تے مدد اللہ دی ہونی ہے۔ آہ دیکھو جی بارش، کن من سنو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ساڈی سپنر تاں آہ باہر پئی ہے تے ایندا گتا ہی نہ خراب ہو جاوے۔ ایندے تے ایہہ شیٹ جی پائی ہوئی ہے۔ ہن سوچدے آں کہ اینوں اندر رکھ دئیے تے بہتر رہوے گا۔ مقدس، سپنر باہر پئی ہے تے اُتے شیٹ دتی ہوئی، تے اینوں چک کے اندر رکھ دئیے تاکہ گتا ایندا خراب نہ ہو جاوے۔ بارش جیہڑی ہے نا، اوہ نہ ہووے۔ آہ ٹب جیہڑے نا مقدس، میں موٹر تے دے دتے آ۔ صابن وی اندر رکھ دیاں تاکہ بارش نال خراب نہ ہو جان۔ ایتھے رکھ دئیے تھلے جے پتیلیاں۔ امی، بارش شروع تیز ہوندی پئی نے، آ جاؤ۔ پتیلیاں آہ پئیاں، بارش تیز ہو گئی۔ اوئے ہوئے ہوئے۔ اینوں ایتھے۔ ایتھے رکھ دئیے۔ بارش شروع ہو گئی ہے جی۔ سامان ساڈا باہر پیا، بس اللہ پاک خیر کرے۔ سوہنے ربا، اینی کو رحمت کریں کہ جیہدے نال ساڈا نقصان کوئی نہ ہووے، میرے سوہنے ربا۔ گارا وی اپنا باہر پیا تے گارا ہی نہ خراب ہو جاوے، ہن ایہہ وی ٹینشن بنی کھڑی۔ چلو، اللہ خیر کرے گا۔ ایہہ الحمدللہ اللہ دا شکر ادا کرنے کہ اپنی چھتاں لپیاں گئیاں تے جیہڑا ایتھوں سوراخ سی نا جی جیہڑے ساڈا، اوہ وی اللہ دا شکر ہے بند ہویا ہے۔ کیونکہ ورنہ پانی آنا سی تے سارا خراب ہو جانا سی۔ ہاں، اوہ نا اللہ دا شکر ادا کرنے۔ آہ تھلے کر دئیے چھک۔ ہاں جی۔ ایہہ کیویں گنڈھ پائی ہے ویسے ہی فضول، ایویں گنڈھ کھچ کے پائی، بنھنی نہیں آندی چھک۔ پتہ نہیں کنے بنھنی۔ مقدس، امی دا بسترا وچھا لئیے، ہیں؟ ہاں جی، ٹھیک۔ ایہہ چارپائی وچھانے اندر، جھاڑ دئیے، کیونکہ امی نے فیر لڑنا ہے بھئی منجی جھاڑے بغیر میرا بسترا پا دتا۔ چلو جی، بارش تے ہلکی پھلکی ہو رہی ہے، نال ہوا وی تیز چل پئی ہے۔ تے میں کہیا دیکھ لئیے کوئی شاپر شوپر تے نہیں لے گیا سائیڈاں توں، کیونکہ ہوا وی چل رہی ہے۔ ہوا اللہ کرے اگے ہی لے جائے بدلاں نوں، کیونکہ مقدس وی سوں گئی، جنت گل وی سوں گئی تے امی وی سوں گئے۔ تے فیر مرداں دا ہی کم ہوندا ہے جاگ کے موسم خراب دے وچ ادھر ادھر دیکھنا۔ تے میں کہیا چلو تھوڑی دیر جاگ لئیے، اللہ خیر کرے۔ آہ کی ہے گا؟ اچھا، ایہہ میں لاہ کے رکھیا سی۔ یعنی کہ اینی تیز وی نہیں ہے۔ لے ہن ہوا رک گئی، اک دم ہی جھولا ہوندا ہوا دا۔